شعر سنا رہیا۔ دوستو، اک شعر کہ ہر ہک نال توں چنگا کر، ہر ہک نال توں چنگا کر، چنگے دی چنگیائی نہیں مردی۔ ہر ہک نال توں چنگا کر، او چنگے دی چنگیائی نہیں مردی۔ مر جاندا ہے بندہ بھاویں، بندے دی بندیائی نہیں مردی۔ بولدے نہیں یار تسی، پتہ نہیں ہن تسی سنو کی ہو، مینوں سمجھ نہیں۔ میں تہاڈے مزاج نوں ہی سمجھنا تے میں او شے سئیاں تہانوں سنانیاں۔ تھوڑا جیہا برداشت کرو۔ میری اگلی لسٹ دے خوبصورت شاعر ساڈے سلیانہ توں بڑے اچھے لکھن والے لکھاری غلام فرید حسنین صاحب تشریف لیاندے نیں۔ بھرپور تالیاں دے نال استقبال کریسو غلام فرید حسنین سیال صاحب۔ آؤ جی، غلام فرید حسنین صاحب۔ السلام۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ احباب ذی وقار، سامعین و شائقین، حاضرین و ناظرین، قبلہ واجب الاحترام شعراء کرام اور بالخصوص اج دے پنڈال دے وچ سوہنی سنکھنی تے من بھاونی عوام نوں بندہ ناچیز حسنین سیال دی طرفوں السلام علیکم۔ مختصر حاضری۔ میرے اللہ میری زندگی میں آہداں جتنی باقی اے، ٹراں تیری رضاواں تے کراں نہیں کوئی چالاکی اے۔ جے غربت ہے تے کوئی گل نہیں، نبھا حسنین ویساں میں، پر اے بختاں دے گھوڑے تے کیویں ماراں پلاکی۔ بس گل تاں ایہا ہئی جیہڑی تساں، چلو مہربانی تہاڈی۔ میاں صاحب نواں ہوسی انشاءاللہ۔ جی میں تعمیل کریساں بھائی جان۔ میرے اللہ میری زندگی میں آہداں جتنی باقی اے، ٹراں تیری رضاواں تے کراں نہیں کوئی چالاکی اے۔ جے غربت ہے تے کوئی گل نہیں، نبھا حسنین ویساں میں، پر اے بختاں دے گھوڑے تے کیویں ماراں پلاکی اے۔ جی بہت مہربانی بھائی ملک ناصر صاحب۔ بھائی جان، تکبر نہیں حقیقت ہے سجن جد نال ہوندے ہن۔ تکبر نہیں حقیقت ہے سجن جد نال ہوندے ہن۔ کون آہدا ہے خوشیاں دے میرے تے کال ہوندے ہن۔ میاں فراز کانجو صاحب، تکبر نہیں حقیقت ہے سجن جد نال ہوندے ہن۔ کون آہدا ہے خوشیاں دے میرے تے کال ہوندے ہن۔ اے چنگا اے دور بھیڑا میں کیویں حسنین آکھاں چا، پر او ویلے تے رہے کوئی نہیں جداں لجپال ہوندے۔ دوہڑا عرض جی کہ جداں ڈھڈ چ گھنڈیاں کڈھ چھڑیاں نی، پتہ مینوں ہی لگ نہیں ونجنا۔ سلامت رہو جی، بہت شکریہ بھائی قاضی سجاد صاحب۔ جداں ڈھڈ چ گھنڈیاں کڈھ چھڑیاں نی، پتہ مینوں ہی لگ نہیں ونجنا۔ پریشانیاں میرے چہرے توں اسے ویلے وگ نہیں ونجنا۔ تے بھیڑا منہ حسنین سیال نہیں رہنا، بچ بھرم دی پگ نہیں ونجنا۔ انشاءاللہ میرے دشمناں نوں لگ اس ویلے اگ نہیں ونجنا۔ جی بہت شکریہ۔ تساں جیو، تساں جیو۔ جی بہت شکریہ چوہدری اورنگزیب صاحب۔ بھائی سجاد، دوہڑا عرض ہے کہ گل کر نوں وچنی کون ٹکیندئی، میرے نال انج چیساں وٹ نہیں۔ من لینا وادھا میں آہندا ہے، نکا پن راٹھ تے جٹ نہیں۔ تے رل نہیں چودھراہٹ بئی دے ٹول اچ، تیری عزت کوئی ونجنی گھٹ نہیں۔ احسان حسنین سیال دے توں ہتھاں نال پچھاوڑے سٹ۔ جی مہربانی بھائی حاجی وسیم صاحب۔ اے پئی ای اپنی ہر شے چا لائے، رکھ جوڑ کے اپنیاں کھٹیاں۔ لگی سمجھ نہیں اج تائیں اس گل دی، تینوں کون پڑھیندا ہے پٹیاں۔ میاں صاحب، رہی تے رہی نہیں تاں اگلی سہی، ان گنتن شہر اچ ہٹیاں۔ جتھوں حاصل کجھ حسنین نہ ہووے، اتھے کون بھریندا ای چٹیاں۔ مہربانی ملک صاحب، ملک مرید عباس صاحب۔ دوہڑا عرض ہے۔ تیرے ورگا نہ سہی عقل دا پورا، تیرے ورگا نہ سہی عقل دا پورا، چلو اتنا سمجھ انسان تاں ہاں۔ تیرے ورگی شہرت عزت نہ سہی، تے ایتھے ہوندا میں قربان تاں ہاں۔ تے تک پئی دی گل حسنین سیال، تیری مرضاں دا لقمان تاں ہاں۔ چلو اج دی رات گزارن دے، تیرا سجن نہ سہی مہمان تاں ہاں۔ سلامت رہو، سلامت رہو۔ مہربانی، خوش آمد۔ کہ جیہڑے آخری شعر بھائی جان، جیہڑے شہر حسنین نہ ونجنا ہووے، اوہدے راہ دے پچھن دا فائدہ؟ سترنگ ہویا گھولنا کہیں دے دل وچ، انجے جاہ دے پچھن دا فائدہ؟ بھائی حاجی وسیم صاحب، سترنگ ہویا گھولنا کہیں دے دل وچ، انجے جاہ دے پچھن دا فائدہ؟ تے ودا ہر کوئی پا توں سیر سدیندے، سکی چاہ دے پچھن دا فائدہ؟ بے لوث غلامی سجن دی کر کے، تنخواہ دے پچھن دا فائدہ؟ تاڑیاں مارو یار حسنین دے نام۔